بالخصوص آل نبی اولاد علی علی بن عثمان المعروف داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ آپ کا عرس مبارک جو ہے ایسے مہینے میں منایا جاتا ہے۔ تاجدار گولڈا فاتح قادیانیت آل نبی اولاد علی پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ کا بھی عرس مبارک اس مہینے میں منایا جاتا ہے، اور اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت پروانہ شمع رسالت امام عاشقان 1000 کو زائد کتابان مصنف عظیم محدث عالم اسلام کے عظیم پیشوا عظیم امام محمد رضا خان تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ کا بھی عرس مبارک جو ہے اس مہینے کی 25 تاریخ کو منایا جاتا ہے، اور اسی جنہ کا ذکر باب کرنا ہے علی بن عثمان المعروف داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ۔ حضرت سیدنا داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ آپ افغانستان کا پرانا نام ہے خراسان، اس علاقے کا محلہ غزنی، اس محلے کے وچ پیدا ہوئے۔ آپ کے دادکے محلہ جلاب وچ رہندے سی اور نانکے محلہ حجویر وچ رہندے سی۔ آپ نے اپنا نام علی بن عثمان جلابی ثم حجویری لکھیا، یعنی محلہ غزنی، دادکیا دے محلے کا نام جلاب محلہ اور نانکیا دے محلے کا نام حجویر محلہ، اس واسطے آپ کو حجویری کیا رہتا ہے۔ آپ حسنی حسینی نجیب الطرفین سید نے اور مادر زاد پیدائشی ولی نے جس وقت آپ کی عمر مبارک 4 سال ہوئی، آپ کی والدہ ماجدہ نے آپ کو ایک مسجد کے اندر مکتب کے اندر بھیجا تاکہ جو شریعت کے ظاہری علوم نے میرا بیٹا ہنر حاصل کر ہے، وہ ماں کتنی عظیم ماں ہے، وہ باپ کتنا عظیم باپ ہے، جنہ کا بیٹا داتا صاحب جا بزرگ ہے۔ قربان جائے اس ماں کے مقام تو، اس باپ کے مقام تو جنہ نے کائنات میں علی بن عثمان داتا علی حجویری داتا صاحب جیسا
دے والد گرامی کا وصال ہو گیا، آپ کا بچپن ہے، والدہ ماجدہ نے بڑی سونی تربیت کی تھی۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ مسجد وچ مدرسے دے اندر رب تعالیٰ کا قرآن پڑھتے ہیں، تفسیر پڑھتے ہیں، پھر علم دین دی تلاش واسطے داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ نے بڑے بڑے ملکوں میں سفر کیتا۔ کدی بغداد شریف جا رہے ہیں، کدی بخارا اور سمرقند جا رہے ہیں، کدی ملک شام جا رہے ہیں، کدی ازبکستان جا رہے ہیں، کدی خراسان جا رہے ہیں، کدی ماوراء نہر کے علاقے میں جا رہے ہیں۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے جتنے بھی دین اور شریعت کے سارے علوم نے انہوں نے حاصل کیتا۔ اس کے بعد آپ خود فرما دیں اپنی کتاب کشف المحجوب شریف کے اندر کہ میں خراسان کے علاقے دے 300 اساتذہ کرام دے قدمہ وچ بیٹھ کے علم دین سیکھا ہے۔ کتنے؟ 300 مشائخ، صوفیاء، متقین، صالحین، اولیاء عاملین انہوں نے قدمہ وچ بیٹھ کے علم دین سیکھا۔ ویسے آپ کے اساتذہ کرام کی تعداد بہت زیادہ ہے۔ آپ جانتے سی کہ شریعت کے علوم حاصل کرنے تو بغیر بندہ رب تعالیٰ کی معرفت حاصل نہیں کر سکتا۔ یہ ضروری ہے اور ایسے گل عارفاں دے سلطان پیر باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنے لفظہ میں بیان فرمایا۔ سلطان فرماتے ہیں علم باجی جو کرے
اس کو بعد مرشد پاک کی تلاش میں نکل گئے. جس وقت مرشد پاک کی تلاش میں گئے تو آپ کو اللہ کریم نے رحمت اللہ تعالی علیہ جیسا پیر کامل عطا فرمایا. مرشد پاک دی تلاش وچ نکلے تو اللہ کریم نے ابو الفضل ختلی رحمت اللہ تعالی علیہ جیسا پیر کامل عطا فرمایا. غور کیجیے، اتنا عظیم امام ولی کامل شریعت دے سارے علوم پڑھ لے، قرآن و سنت دے علوم حاصل کر لے، مگر جانتے نہیں کہ بغیر مرشد تو رب تک رسائی پھر بھی نہیں ملتی. داتا صاحب رحمت اللہ تعالی علیہ قرآن پاک کے سارے علوم پڑھ لے، تفاسیر احادیث دے سارے علوم پڑھ لے، نحو صرف منطق تمام علوم پڑھ لے، مگر پھر بھی جانتے نے بغیر مرشد تو رب تک رسائی نہیں. تو مرشد کی تلاش وچ نکلے اور سانو دسیا ہے لوگوں جے میں داتا صاحب جا حسنی حسینی سید ہو کے مرشد دی نظر ولایت تو بغیر رب تک نہیں پہنچ سکتا. لوگوں رب تک پہنچنے واسطے مرشد کامل کا ہونا ضروری ہے. رستے میں بہت دشوار گاڑیاں نے، بڑے بڑے عظیم مراحل نے، لیکن مرشد کامل جو ہے اپنی ولایت نال نظر کرم دے نال مرید دا دامن پکڑ کے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی پاک بارگاہ وچ بٹھا دیتا ہے. اسی گل نوں میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے اپنی زبان دے نال بیان فرمایا. فرماتے ہیں راہ دے یارا جیسے بزرگوں ولی کامل تے پیر کامل کی ضرورت ہے تو سانو تو پھر زیادہ ضرورت ہونی چاہیے. اولیاء کرام انہوں نے پاک بارگاہ جانا، انہوں کو دین دی معرفت حاصل کرنی، اس تو بغیر رب تعالیٰ دی معرفت حاصل نہیں ہو سکتی. لیکن وہ نظام جو ہے بدل گیا ہے. بہت کم اولیاء کرام رہ گئے ہیں. زیادہ تر مریدین انہوں نے اپنے مقصد کو جانا تے پیرا نے مریداں کو اپنا مقصد لینا.
مرید نو اپنی ضرورت ہے تے پیر نو اپنی ضرورت ہے. ہاں جی، نہ مرید نے رب تعالیٰ کی معرفت پوچھنی ہے تے نہ ہی پیر نے دسنی ہے. وہ آندا ہے میں پیر نو دال آیا تو پیر آندا ہے میں مریداں نو دال آیا. شاز و ناظر ایسے نے اولیاء کرام. پیر نے لنگر بابا دے دیتا، اے کھا بھی لا گھر بھی لے جا، تو بزرگاں دا لنگر چلدا ہی تو مرید نے گھر آ کے تعریف کرنی ہے پیر صاحب نے بڑا لنگر دیتا ہے. بھی اے ظاہر دنیا دا لنگر لے کے آیا تو آخرت دا کی لنگر لے آیا. ہاں جی، اقبال فرماتے نے پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں. پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں. کرگس کا جہاں شاہی کا جہاں اور ہے. اقبال فرماتے نے علم بھی ہوا وچ اڑ دیے تے شاہین بھی ہوا وچ اڑدا ہے. علم بھی اڑ دیے شاہین بھی اڑدا ہے، مگر علم جیڑی ہے وہ مردے دا شکار کر دیے. شاہین باز نے کدی مردے دا شکار نہیں کیتا. اقبال فرماتے نے انہاں دونوں دا فرق کی ہے. پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں. کرگس آدھنے علم کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور. فرماتے نے علم بھی اڑ دیے باز بھی اڑدا ہے، مگر علم دی نگاہ مردار تے باز دی نگاہ زندہ شکار تے. باز کبھی مردے دا شکار نہیں کرتا. اگے اقبال فرماتے نے الفاظ معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور ہے مجاہد کی اذان اور. ملا کی اذان اور ہے مجاہد کی اذان اور. جیڑی داتا صاحب رحمت اللہ تعالیٰ نے دین دا علم پڑھ کے شریعت دا علم پڑھ کے پیر کامل دا مرید ہو کے پیر کامل نے اذان پڑھائیے. وہ اذان دی آواز قیامت تک آندی رہے گی. ایسی حق دی اذان پڑھیے. مرشد پاک نے فرمایا علی بن عثمان جی پیر حکم ہوئے. فرمایا اے علی بن عثمان چلا جا لاہور دی سرزمین تے حضرت داتا صاحب رحمت اللہ تعالیٰ نے عرض کر دے سونیا پیرا اوتھے کو وقت دا کتب تے تواڈا مرید تے میرا پیر پائی اوتھے رہندا ہے. میری کی لوڑ داتا صاحب دا مرشد کہندا اے علی بن عثمان تو لاہور چلا جا، جو میں جاننا وہ تو نہیں جاندا. جیڑی نگاہ میں دیکھنا پیاواں وہ منظر تو نہیں ویندا. داتا صاحب رحمت اللہ تعالیٰ نے اپنے دو مریداں نو نال لیا، پیر پائیاں نو نال لیا. چلدیاں جتھے داتا صاحب دا ہن مزار قبر اقدس ایتھے بڑھا دریا راوی دا نام بڑھا دریا سی. دریائے راوی اینوں کیوں کیا جاندا ہے؟ ذرا بول پہلے سبحان اللہ. داتا صاحب کوئی جاہل پیر نہیں سی، صرف دماں تک آپ دا کم نہیں سی، تعویذ دھاگے تک آپ دا کم نہیں سی. اللہ والیاں دے دماں وچ بڑا اثر ہے، تعویذاں دا انکار کوئی نہیں. پر انہاں جڑی حق دی بانگ آکھیے کیویں حق دی بانگ آکھیے. آپ چلدیاں دریائے راوی کیوں کیا جاندا ہے؟
حدیثاں انیا روایت کردیاں نے روایت کرن والے نو آندے نے راوی اس دریا دے کنارے تے بیٹھ کے انیا حدیثاں بیان کیتیاں ہیں اے دریا دا نام جاری ہو گیا راوی روایت کرن والا پہلے دا نام سی بڈھا دریا جتھے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دی قبر اقدس سے ایتھے میرے دوستو اے سارا دریا چلدا سی تے دریا راوی دے کنارے تے ایک ٹیلا ہے ریت دا ٹبا بابا داتا صاحب رحمت اللہ تعالی علیہ ریت دے ٹبے تے بیٹھے نے شام دا وقت ہویا اودوں لاہور دی آبادی تھوڑی آبادی سی شام دا وقت ہویا لاہور دے دروازے جننے بھی ہیں نے سارے بند نے رات اتھے گزاری داتا صاحب ستے نہیں کیونکہ دیر راتی رتی یارانی بابا جی نے منظر دیکھیا ایک بہت بڑا نا جنازہ آ رہا ہے تے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے پوچھا ہے جنازہ کیندا ہے لوکاں نے آکھیا اے میرا حسین زنجانی دا جنازہ ہے داتا صاحب نے سنیا تے مرشد پاک دی گل یاد آ گئی آپ دی اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں فرمایا مرشد دی نگاہ بے حدیثی میرا پیر پائی فوت ہو گیا ہے ہن دی جگہ تے ڈیوٹی میری لگ گئی ہے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنے پیر پائی میرا حسین زنجانی کا نماز جنازہ پڑھایا تے آپ نماز جنازہ پڑھان تو بعد ککھاں دی کلی اونوں کانیاں دی ککھاں دی کلی بنا کے بیٹھے نے ککھاں دی کلی بنائی ہے تے لاہور دا گورنر اونوں پتہ چلیا ایک ایتھے درویش آیا ہے ان دی درویشاں نال دشمنی ہے فقیراں نال پرانی دشمنی چل دی آ رہی ہے انہیں مریداں نوں کلیا اپنے سپاہیاں نوں کلیا جاؤ جا کے فقیر دی کلی نوں اگ لاؤ جدوں سپاہی آئے نے اگ لائیے ادھر داتا صاحب نے دیکھیا میری ککھاں دی کلی نوں اگ لائیے آپ نے بلند آواز نال آکھیا اللہ آپ کا تھوڑا ذکر کر رہے اللہ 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 گل بولا اللہ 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 جدو اینی گل کیتی ہے داتا صاحب دی ککھاں دی کلی اودی اگ بجھ جاندی ہے گورنر دی کوٹھی نو اگ لگ جاندی ہے کلی وسدی فقیراں دی کلی وسدی فقیراں دی جنتا ول جاندی ہے گلی میرے پیراں
نے کلی تے اس ویلے سارے نا لوگ ہندو سی، بہت زیادہ ہندو، کوئی بت پوجے کوئی اگ پوجے، بہت زیادہ تعداد کے نال اتنے رہتے سی، بڑے بڑے مندر سی، یہ سارا دریا سی، یہ دریا کا کنارہ سی جتوں دربار شریف ہے اور لاہور اس کو اگے سی۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ اللہ اللہ کر رہے ہیں، سب تو پہلو ہندوؤں وچوں کلمہ پڑھن والا ان دا نام راجو جوگی ہے، جوگی اختیار کیتا ہوا وچ اڑدا ہے، رائے راجو جوگی چلدا چلدا داتا صاحب دے کولے آیا، پرانی دشمنی ہے مگر جدو بندہ من جاوے ادب کر لوے فقیراں دے قدماں وچ ڈگ پوے، فقیر نظر ولایت دے نال اوندا باطن صاف کر دیندے نے، ظاہر صاف کر دیندے نے۔ آیا کہن لگا میں منیا تنیا جوگیاں، میں ہندوؤں دا سردار ہاں، بہت زیادہ ہندو میرے پیروکار نے، یا ویک یا وہاں، فرمایا میں نہ دیکھنا چاہنا نہ وہاں نہ جانا، میں تا امام حسنین کریمین طیبین طاہرین دے نانا جان دے دردہ فقیرہ، میں تا اللہ اللہ کرن والا ہاں، تیرے کل کو ہے تے کرتا بخار، انہیں منتر پڑھنا شروع کیتا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک دائرہ مار لیا، دائرے دے وچ خود بیٹھ گئے اور ایت الکرسی دا ورد کرنا شروع کر دیتا، ایت الکرسی دا ورد کرنا شروع کر دیتا، بڑیاں پھوکا ماریاں، بڑے منتر پڑے مگر کوئی وار نہ اثر کیتا۔ پھر انہیں آکھیا چل میں ہوا وچ اڑنا وا، اتوں دی اثر کرنا وا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دے کول ہوا وچ اڑنا شروع ہو گیا، منتر پڑھدا ہے مگر ادھر بھی آل نبی ہے، اولاد علی ہے، مولا علی دا پتر آئے، امام الانبیاء دا دوتر آئے، محمد پاک علیہ السلام دے دین دا پہرے دار ہے۔ رب تعالیٰ کدو اپنے دین دے پہرے داراں نوں ذلت وچ کدی نہیں رکھنا چاہتا، رب چاہتا ہے مخلوق خدا آوے انہاں کولوں فیض لے کے جاوے۔ ہوا وچ اڑنا شروع کیتا تے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے لکڑ دیاں جتیاں پائیاں نے، لکڑ دیاں جتیاں پائیاں نے کھڑاواں، انہاں نوں حکم دتا اے جوگی نوں میرے قدماں وچ لے کے آ۔ جدو داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے جتیاں نوں حکم دتا، جتیاں ہوا وچ اڑدیاں نے، جوگی دے سر وچ پہلی بجدی ہے، پہلی بج کے ہاتھ دیئے، پھر دجی بج دی، پھر پہلی پھر دجی، ٹک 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 دی آواز آندی ہے، او جوگی دا سر پوٹا ہویا، داتا صاحب دے قدماں وچ آیا، کہن لگا حضور مینوں ولیاں دیاں شاناں دا پتہ کوئی نہیں سی، مینوں درے زہرا دے غلاماں دا پتہ کوئی نہیں سی، مینوں ولیاں دی شان دا پتہ کوئی نہیں سی، مینوں تواڈے مقام دا پتہ کوئی نہیں سی، سونیا پھیرا پچھلیاں معاف کر دے وہ یا علی بن عثمان۔ داتا صاحب تواڈے قدم مبارک تے قدم مبارک نال لگی ہوئی جُتی اوندا مقام ہے، تواڈے قدماں نال لگی ہوئی جُتی دا مقام ہے، پھر تواڈے قدماں دا کی مقام ہوئے گا، پھر تواڈے وجود دا کی مقام ہوئے گا، پھر جس نبی دا تو نواسا ہے، جس نبی دا تو کلمہ پڑھنا ہے، ان نبی دیاں شاناں دا عالم کی ہوئے گا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے کلمہ پڑھایا، آپ دا مرید بنیا، پہلا خلیفہ بنیا اور فرمایا ہن تیرا نام قیامت تک میرے نام دے نام لیا جاتا رہے گا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے جڑے گدی نشین نے انہاں نام رکھا شیخ ہندی، ہاں جی انہاں دی اولاد پاک وچوں نے جڑے اتھوں دے مجاور نے گدی نشین نے، کنا مقام عطا فرمایا، بڑے بڑے بادشاہ آئے، سرمایہ دار آئے، مالدار آئے، انہاں دے نام مٹ گئے مگر جنہیں اللہ دے ولی دے قدموں وچ بیٹھ کے
درویش کامل دا نام کتنے سونے لفظاں نال لیا ہے۔ پھر داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے حق دی بانگ کن پڑھی، آپ نے مسجد بنائی۔ اللہ دے ولیاں نوں مسجداں نال پیار ہوندا ہے، مدرسیاں نال پیار ہوندا ہے، دین نال پیار ہوندا ہے، علماء نال پیار ہوندا ہے، شریعت نال پیار ہوندا ہے، شریعت دے تابعدار ہوندے نے، شریعت دے پیچھے چلدے نے، فقراء، علماء، درویش، اولیاء، انہاں نوں مسجداں نال پیار ہے۔ اللہ دے کسے بھی ولی کامل دے در تے چلے جاؤ، جے پاک پتن شریف جاؤ گے اوتھے بھی خواجہ بابا فرید آپ دے روضہ اقدس دے نال مسجد نظر آئے گی، جے خواجہ اجمیر جاؤ گے آپ دے روضے دے نال مسجد نظر آئے گی، جے لاہور داتا صاحب جاؤ گے آپ دی قبر اقدس دے نال مسجد نظر آئے گی۔ جیڑا بھی ولی کامل ہے، پیر کامل ہے، اون دی مسجد دے نال مدرسہ مزار دے نال مسجد نظر آئے گی۔ تے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ اپنے ہتھاں نال ایک مسجد نوں بنایا۔ جدوں مسجد بنائی نا تے اعتراض کرنے والے ہوندے، نکتہ چینیاں کرنے والے، کچھ لوکاں نے آکھیا حضور تہاڈی مسجد دا جڑا ہے محراب ہے نا ایک خانے کعبے والے سیدھا نہیں ہے، رخ ٹیڑھا ہے۔ آپ نے فرمایا ایک نماز میرے پیچھے پڑھو، ایک نماز۔ پرواز ہے دونوں کی اسی ایک ہی فضا میں، کرگسی کا جہاں اور ہے، شاہی کا جہاں اور، الفاظ و معانی میں توافق نہیں لیکن ملا کی اذا اور ہے، مجاہد کی اذا اور۔ داتا صاحب نے جہاد کنے کیتا، مجاہدہ کنے کیتا، کنے حق دی اذان پڑھیے، نماز دا وقت ہویا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ کفرستان میں اللہ اکبر دی صدا کو بلند کیتا، مسجد بنائی، لوگ ہی آئے، جڑے میرے لوگ آندے نے کہندے نے منہ طرف کعبہ شریف انہاں نوں لاہور دی سرزمین تے کھڑے کھڑیاں مکہ المکرمہ نظر آ جاندا ہے۔ کھڑے لاہور دی سرزمین تے نے اور ویدے خانہ کعبہ رکھا ہے۔ کہن لگے بابا جی اسی غلط ہاں، تسی آپ بھی سدھے ہو، تہاڈا راہ بھی سدھا ہے، تے تہاڈی مسجد دا محراب بھی سدھا ہے۔ یار جیڑا داتا لاہور دے وچ کھڑے ہو کے بیت اللہ بہا سکدا ہے، جدوں سرکار دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دی شان ہے، پھر دس مولا علی تے امام الانبیاء دی شاناں دا عالم کی ہوئے گا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے ان اسلام کو پھیلایا۔ لندن دے اندر ایک جماعت نے بہت بڑے پادری نہ کلمہ پڑھا دیتا، تے ہر ملک میں جا کے کہیں دیکھو ہم نے کلمہ پڑھا دیا، ہم نے کلمہ پڑھا دیا۔ اس انگریز نے قرآن مجید میں پڑھیا تے سورۃ النمل میں پڑھیا، چونٹی والا واقعہ تے حضرت سلیمان علیہ السلام کے تخت والا واقعہ انہیں پڑھیا بھی حضرت سلیمان علیہ السلام دی امت دا بابا قرآن کی دستا ہے وَقَالَ الَّذِي عِنْدَهُ عِلْمٌ مِّنَ الْكِتَابِ أَنَا آتِيكَ بِهِ قَبْلَ أَن يَرْتَدَّ إِلَيْكَ طَرْفُكَ۔ ملکہ بلقیس کا تخت بڑا وزنی
80 गज लंबा 40 गज चौड़ा सोने चांदी दियां ईंटां दा बनया होया तरह तरह दे हीरे जवाहरात लगे ने। हजरत सुलेमान अलैहिस्सलाम दी उम्मत दा बाबा वली कामिल उहदे कोल थोड़ा जा किताब दा इल्म सी। गुलाम हजरत सुलेमान अलैहिस्सलाम दी उम्मत दा वली अख दी पलक चमकन तो पहले मलका बलकीस दा तख्त लेके आ। हुण जो अंग्रेज ने पढ़िया ना कुरान मजीद का तर्जमा उनके जेल में एक सवाल आया क्या होर भी कोई इहो जिहा बाबा है? कह दो यार वो तो कुछ नहीं। मिठे मिठे सोने तेरे बोल कमली बोलो ना मिठे मिठे सोने तेरे बोल कमली वालिया अज लैंदे आसियां दे बोल कमली वालिया। कहने लगा मैं हैरान हाँ मेरा इस्लाम ते को सवाल है जितने भी मुसलमान ने कलमा गो ने क्या हुण भी इहो जिहा बाबा होएगा? लेकिन वो बेचारे आप बेखबर सी उन्हें दुनिया की खबर देनी और जिन्हों आप ते नमाज दे वाजिबात नाल फराइज नाल उन्हें मिंबर ते खेल हुकम खबर देनी है। जेड़े पीर नूं अपनी खबर नहीं उन्हें लोकां नूं बाखबर की करना है। हाँ जी पीर मेरे निशा फरमाते ना दसे सूरत रहा बेसूरत दा दसे सूरत रहा बेसूरत दा तो बड़ा की ऐन हकीकत दा पर कम नहीं हो बेसूरत दा कोई बिरलियां मोती लटरियां जेड़ा खुद ही बेखबर है लोकां नूं की खबर देनी। कहने लगा भाई मैं कलमा तो थोड़ा पढ़ लिया है थोड़े कुरान पाक विच मसला मौजूद है आसफ बिन बरखिया दा थोड़े विच हुण बाबा है ना उन्हां नूं की लगे वो तो बाबियां ने निकाह करने वाले सी कलमा पढ़ा दिता। उन्हां क्या नहीं आओ हम तुमको पाकिस्तान ले जाते हैं वहाँ आपको मीनारे पाकिस्तान दिखाएंगे। गड्डी ते बाया कभी बादशाह मस्जिद वहाँ कभी ऐदर ले जाओ कभी फरमाया नहीं मैनू बाबा मिलाओ मैनू बाबा मिलाओ ऐहो जिहा कोई बाबा है। जदों गड्डी ते बैठिया बैठिया दाता साहब दी खबर आई है और जिथे पाक पतन दा लाड़ा पैदल चल के फिर लाहौर दी सरजमीन ते टिब्बा फरीद ते आके अगे गोडियां बने हो के दो जानू चार जानू हो गए कोड़ियां समेत गोडियां समेत चल के दाता साहब दे कदमां में जांदे ने नाले कहंदे ने लोगो आम दाता नहीं जे आम कबर नहीं जे मैं फरीद रहना इत्थे फरिश्ते भी आए हुए ने जूते उतार देने कई फासले के जूते उतार देने ने कोड़ियां दे बल ते गोडियां दे बल चल के दाता साहब दे कदमां में जाना जिन्हां दे कदमां विच 90 लाख नूं कलमा पढ़ाउण वाला खाजा अजमेरी आंदा है चिल्ला करके जांदा है ते दाता साहब ने नवाज़दे ने खाजा अजमेर नारा लांदे ने गंज बख्शे फैज़ आलम गंज बख्शे फैज़ आलम मज़हर नूरे खुदा गंज बख्शे फैज़ आलम मज़हर नूरे खुदा नाकिसाना पीर कामिल कामिला रहनमा नाकिसाना पीर कामिल नाकसा दा कामिल पीर ते कामला दा रहनुमा है। जब
मजबूरन हो भी टुर पै मजबूरी होवे ते बंदा टुर पैंदा किसे पासे भी टुर पैंदा जदों टुर पै चलदे आ जदों दाता साहब सोने वाला दरवाजा आया इत्थे बाबा जी सफेद दाढ़ी सर ते इमामा ते सफेद लिबास पाया बाबा जी मिले ने उन्हां नाल मुलाकात कीती जिन्हें कलमा पढ़े सन मुलाकात कीती सर्दियां दा मौसम दिसंबर दा महीना बाबा जी कहन लगे दिलिया तू कलमा पढ़ लिया है हुण तेनू एक सवाल दी तलब है इस्लाम दा ते उत्ते तेरा कर्ज सवाल है हुण सवाल दा जवाब चाहना है पहलों दस ठंडा पीना है या गरम ठंडा पीना है या गरम पीना है कहने लगा मैं चाह पीनी है उस दरवेश ने इंज कीता चाह दी प्याली फड़ाई गायब हो गया वो बंदा जिन्हें कलमा पढ़िया सी उन्हें चाह दी प्याली नूं फड़िया गश खा के जमीन ते डिग पिया जदों होश आई तवज्जो जदों होश आई पूछया ओ मैनू कलमा पढ़ाने वाले ओ बाबा किधर गया आख्या तू बेहोश हो के डिग पिया बाबे नूं की आखना है वो बंदा कहन लगा तुसी झूठे जे ए बाबा सच्चा है ए प्याली मेरे घर दी नहीं ए प्याली पाकिस्तान हिंदुस्तान दी नहीं ए प्याली मेरे घर दी है ते बाबे ने मैनू आख दिता ओ चलिया सुलेमान दा उम्मत दा वली तखत इंज लेके आया जिन्हां ने चाह दी प्याली तेरे घरों लेके सुभान अल्लाह उन्हें क्या हो तुसी चले जाओ मैं दाता दे कदमां विच जिंदगी गुजारांगा कुल्ली वसदी फकीरां दी कुल्ली वसदी बोलो बोलो ना बोलो कुल्ली वसदी फकीरां दी जनता वल पई जांदी गली मेरे अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ने फारसी विच भी किताब लिखी है ते उर्दू विच भी ए सारा फारसी दा कलाम है अल्लामा इकबाल दा आप दे अशार दाता साहब के रोजे ते लिखे ने जदों आप दाता साहब गए फरमाते ने सैयद हुजवे मखदूम उमम मरकदे पीरे संजर हरम फरमाया लोगों में तो की पूछ दियो दाता साहब दी शान एक ख्वाजा अजमेर दे वास्ते दाता साहब दी कबर हरम दा मुकाम रख दिए अगे दाता साहब दी शान में फरमाते ने पासबाने इज्जत उम्मुल किताब अज निगाहश खानाए बातिल खराब फरमाया दाता साहब ने आके इथे कुरान सिखाया आप दी निगाह दे नाल बातिल खत्म होया हक वाजे होया अगे फरमाते ने खाके पंजाब अज दमे ओ जिंदा सुबह माज मेहरे ऊता बिंदा गश्त फरमाते ने लोगों पंजाब दी जमीन जे जिंदा हुई है ते दाता साहब दे कदमां दे नाल जिंदा हुई फरमाया ते जिंदा रहेगी क़यामत तक ते दाता साहब दी नजरे विलायत नाल जिंदा रहेगी दाता साहब अज भी कर्म करदे ने दो तां नहीं बजे दाता साहब रहमतुल्लाह तआला अलैह आपने अपनी निगाह दे नाल कई लोगों की तकदीर बदल दी ते आज भी बंदा अंदर नूं साफ करके दाता साहब के कदमां में चला जाए ते दाता साहब की आम कबर नहीं मेरे नबी ने फरमाया मोमन की कबर जन्नत का बाग है और जिन्हें अपने बूहे अगे जन्नत खोली है बाबा साहब को पूछो दाता साहब जान का की मुकाम है खाजा साहब को पूछो दाता साहब जान का की मुकाम है सिदक दे नाल जाए तो दाता साहब आज भी नजरे करम करते दुआ करो अल्लाह ताला क़यामत दा दिन होवे दाता साहब दे पक्के सच्चे गुलामां दी सब चुकना